اگست دا مہینہ چڑھدیاں ای میرے دماغ چ سوال ٹرن لگ پیا کہ 14 اگست واسطے کی لکھنا اے۔ آزادی، ونڈ، دو قومی نظریہ تے ملک وچ اقلیتاں بارے میں وڈے وڈے بھاشن سوچ رہی سی کہ 4 اگست نوں فیس بک تے اک ویڈیو نظروں لنگھی۔ اک بندہ گٹر دے اندر کھلوتا صفائی کر رہیا تے آلے دوالے بھائیے اوہنوں گلمیوں پھڑ کے چوڑا کہہ رہے نیں، گالاں کڈھ رہے نیں تے نالے کٹ رہے نیں۔ مینوں تجسس ہویا کہ ویکھاں ایس منڈے نے ایسا کیہڑا گناہ کیتا اے کہ لوکاں ایہنوں گٹر چوں باہر کڈھ کے کٹنا وی مناسب نہیں سمجھیا۔ تھوڑی ریسرچ توں پتہ لگیا کہ پسرور وچ ستھرا پنجاب دا اک ورکر نعمان گل گٹر وچ وڑ کے گند کڈھ رہیا سی کہ نیڑیوں لنگھدے کسے معزز بندے تے چھٹاں پے گئیاں۔ کنی غلط گل اے نا۔ ایہناں جمعداراں نوں ہجے تیکر کوڑا وی صحیح طرح چکنا نہیں آیا۔ ایہدی سزا نعمان نوں ملنی سی۔ ایس معزز بندے نے آلے دوالے دے دکانداراں نوں اکٹھا کیتا اور نعمان کو فوری انصاف فراہم کیا۔ پنجاب حکومت نے فوری نوٹس لیندیاں ہویاں نعمان دا ناں FIR تے لکھیا، پر کٹن والے چھ نامعلوم افراد قرار پائے، جنہاں دے ناں سارا محلہ لے رہیا سی۔ محلے والیاں وی دنداں وچ انگلاں دیندیاں نرا ہا ہائے کیتا۔ جمعداراں دے چکر وچ اپنے جیاں نال پنگا لینا کیہڑی سیانپ اے؟ جس طرح اک طوائف نے معاشرے دے سارے عزتدار مرداں دا بھار چکیا ہوندا اے، اوسے طرح ویسٹ مینجمنٹ کمپنی دے ملازم ساڈیاں گلیاں، نالیاں، روڑیاں تے گٹر صاف کردے نیں۔ سویرے 6 وجے ایہناں دی حاضری ہوندی اے تے ساڈے اٹھن توں پہلاں سارا شہر سمیٹدے نیں کہ نوکریاں تے جاندیاں اسیں جھاڑو دی دھوڑ توں منہ نہ بنائیے۔ کوڑا ٹرالیاں وچ لددے نیں تے اوہنوں شہروں باہر ٹکانے لاندے نیں۔ بارش دے مزے اسیں لیندے آں تے پورے شہر دا پانی ایہہ کڈھدے نیں۔ کدی اپنے محلے وچ گٹر صاف ہوندیاں ویکھیا جے؟ ایہناں the total machinery اے دو بانس۔ جے بانس نال گٹر نہ کھلے تے فیر آپ اندر چھال ماردے نیں تے ہتھ نال سارا گند باہر کڈھدے نیں۔ شیشہ، سرنج، بلیڈ تے زہریلیاں گیساں دی کوئی پرواہ نہیں۔ ایکسٹرا الاؤنسز، بیماریاں، چھٹیاں، رشتے داریاں، کجھ وی نہیں۔ ذرا ٹائم لبھے تے گوگل کر لینا کہ پاکستان وچ ہر سال گٹر صاف کردیاں 100 سینیٹری ورکر مردا اے، یعنی ہر ہفتے دو ورکر۔ احسان منن دی بجائے ایہناں نوں چوڑا، گھٹیا تے کمی آکھن والے آپ کنے کو اعلیٰ حسب نسب دے نیں۔ جے تہانوں ایہناں کولوں بو آندی اے تے تہاڈا کی خیال اے کہ ایہناں نوں آپ نہیں آندی؟ ایہناں چوں بہت سارے ایس بو توں چھٹکارا پان لئی دفاعی میکانزم دے طور تے نشہ کردے نیں، ورنہ گٹر وچ لتھیا نہیں جا سکدا۔ میں اکثر چنگے بھلے لوکاں نوں ایہہ کہندیاں سنیا اے کہ کوڑا چکن توں علاوہ ایہناں جمعداراں دا ہور کی کم اے؟ سرکار ایہناں نوں پیسے ای ایس کوڑا چکن دے دیندی اے۔ پر ایہہ کیہنے طے کیتا اے کہ میرا کھلاریا گند کوئی ہور آ کے چکے گا؟ بہتا دور نہیں جاؤ، اپر چترال یا ہنزہ دے کسے وی پنڈ جا کے ویکھو، ستھرا پنجاب ورگے کوئی ملازم نہیں جے۔ ہر کوئی اپنی گلی آپ صاف کردا اے، ہر گلی وچ ڈسٹ بن اے، ہر گھر چوں اک بندہ والنٹیئر کردا اے تے فیر پورے پنڈ دا کوڑا اکٹھا کر کے کدھرے ڈمپ کیتا جاندا اے۔ ایہناں چوں کوئی وی دوجے نوں چوڑا نہیں سمجھدا۔ میں نعمان گل نوں مبارکباد دینی آں کہ اوہنوں صرف گالاں تے کٹ پئی اے۔ ایہہ کٹن والے بہت چنگے لوک سن، ایہناں دی کوئی بھیڑی نیت نہیں سی، ورنہ بلاسفیمی the case ٹھوکدیاں کنی دیر لگدی اے؟ نعمان گل، توں صدقہ دے، شکر منا تے نالے 14 اگست وی۔